الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم نام اللہ دا ورد زبان کر لے نام اللہ دا ورد زبان کر لے دشمن پرے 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 نارن دے بھیرے آکیم اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی تیری بیڑی نہ ترے تے پھیر آکھیں سو کے آسو میدان دے باغ تیرے یا سر ہرے نہ ہو نہ تے پھیر آکھیں پڑ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آنکھیں اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ مجمع نہ درود پاک دی آواز نہیں آئی سارے کوری پیار نال پڑھ لو جناب محمد دوبارہ پھر میں سونے دا نال لین لگم کوئی زبان بھی چپ نہ رہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑاں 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 رحمتاں نازل فرمائے آمین تے آکھو نا اہلن سہلن مرحبا میرے استاد محترم فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا حکیم قاری عنایت اللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی اور خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا
بلبل قرآن قاری محمد یاسین بلوئی صاحب حافظہ اللہ تعالی تشریف لائن، انشاءاللہ بڑا ہی جاندار اور میٹھا خطاب فرمانگی۔ دعا کروں اللہ انہ علماء دیاں زندگیاں چ برکت فرمائے، اچھی آمین کہہ دوں۔ اور میرے فاضل بھائی محترم جناب حضرت مولانا ندیم سلفی صاحب اور شیخ مولانا یاسین ڈوگر صاحب، مولانا قدرت اللہ صاحب، قاری محمد یوسف صاحب اور محترم شہر سلام ندیم عثمانی صاحب، سرور صدیقی صاحب اور میرے بڑے ہی پیارے اور میری جند جان محترم جناب قاری محمد آصف الہی ظہیر صاحب، بڑے ہی ماشاءاللہ مٹھے خطیب نے، اور تسی جنے بھی دوست احباب آئے ہوں اور جنہ نے آج دے پروگرام کرایا ہے، محترم جناب حافظ عبد المنان صاحب زاہد، اللہ سب دیا محنت کوشش اپنے دربار جے قبول فرما لے، اچھی آمین آخو۔ ایک واری نہ سارے میں جو دسنا چاہنا نا کہ لفظ اللہ، ایک واری پلا سارے کو ہاں اللہ، جنہ کو اللہ دا نام لیا سکون آئے نا سمجھو بھی انہاں کوئی اندر ایمان ہے، اللہ والے نا اللہ دا نام لین تو انہاں نوں ٹھنڈ پی جاندی، اللہ والیاں نوں نا اپنا ایمان چیک کرنا ہوئے نا، ایمان سیوتی صاحب ایمان چیک کرنا ہوئے نا اندر کنا کو ایمان ہے، سونے اللہ دا نام لو جے دا سکون اور لذت محسوس کرو تے سمجھو گل بنی کھڑی ہے۔ دعا کرو اللہ سانو اپنے نام نال پیار کرن دی توفیق عطا فرمات، اے آمین تے کہہ دیو نا۔ اللہ دے قرآن جن پہلی تے بات اے، اے زمین تے جنیاں وی زباناں نے نا، انہاں زباناں چ جڑا تسی اے الف بے تے سے پڑھ دے ہو نا، سارے حروف استعمال نہیں ہوئے، اے ہر زبان چ سارے حروف استعمال نہیں ہوئے، کئی زباناں ایسیاں نے جنہاں چ فا استعمال نہیں ہویا، کئیاں چ زواد استعمال نہیں، لیکن واحد ایک سونے اللہ دا نام ہے جڑی دنیا دی ہر زبان چ بولیا جاندا ہے، واحد اللہ دا نام، اور اللہ دی مقدس کلام چ اللہ دے قرآن جن 2000 تے تقریباً 699 مرتبہ اللہ دا نا اللہ دی پاک مقدس کلام چ آیا ہے، سبحان اللہ تے کہہ دیو قرآن آمد اللہ لا الہ الا هو الحی القیوم، میرے سونے اللہ دے نام، اللہ دا نام، اللہ دے نام دا احترام کریا کرنا، اللہ دے نام دا حیا کریا کر، اللہ والے اللہ دے نام دا حیا کر دے نے، اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے، جناب محمد صلی اللہ علیہ وسلم آ فرماندے نے، تین بندے جنہ دے کول آسمان تو جبریل آئے نے، انہاں وچوں ایک بندہ جن دے سر تے والی کوئی نہیں، انہاں وچوں دوسرا بندہ جن دے جسم تے بیماری اے، اینوں کوڑ دی بیماری اے، تیسرا بندہ جن دی آنکھاں دی بینائی نہیں نا، جبریل آئے
آکے پوچھے گنجا بول کے آندے آندے پوچھن والے آم میری زندگیاں قادیاں نے جڑا آندے میں نو مزاق کی دی جاندے میرے سر تے والے جبریل امین نے میرے سونے اللہ دے حکم نال اندے سر تے ہاتھ پھیرے آنا اللہ پاک نے اسے ٹیمی وال دے دیتے نام کیونکہ تانوں پتہ ہے نا میرا سونا اللہ جدوں چاہے جو چاہے جتھے چاہے میرا رب کر سکتا ہے کیونکہ ان دی صفت دے نا انا کالا کل شئیل قدیر سن دے آنال جناب جبریل آندے نے اوے اللہ دے بندے تینوں کسے شے نال پیار ہوئے تے دسنا آندے اللہ والے مینوں اونٹھا نال بڑا پیار ہے جناب جبریل نے ایک ڈاچی لیا دیتی نا جناب جبریل دوسرے کول آئے نا جندے جسم تے کوڑے نا جناب جبریل امین کہن لگے اللہ دے بندے سنا تیرا کی آلے آندے پچھن والے میرے کولوں تے بدبو آریاں نے میرا میری زندگی کا دی جناب جبریل نے اندے جسم تے ہاتھ پھیرے آنا میرے اللہ نے شفاواں دے دیتیاں آندے تیری کوئی خواہش ہوے اے آندے مینوں گاواں نال پیار ہے جناب جبریل امین نے ایک گائے لیا دیتی تیسرے بندے کول گانا اے جیندی اکھاں کوئی نہیں جناب جبریل نے پوچھے آنا آکھیا بھائی دس تیرا کی آلے آندے او پوچھن والے آن اکھاں نالی جہان ہوندے میں ٹھوٹے کھاندا پھرنا میرا کوئی حال نہیں جناب جبریل نے اندی اکھاں تے ہاتھ پھیریا میرے سونے اللہ نے شفاواں دے دیتیاں آکھیا تیری کوئی خواہش ہوے نا اے آندے مینوں بکریاں نال بڑا پیار ہے جناب جبریل نے نا ایک بکری لیا دیتی نا وعدہ ہوندا ہوندا اینا وعدہ ہو گیا جنوں اٹھ لیا کے ڈاچی دیتی سی نا اندے کول وی مال دا اجڑ بن جاندا ہے جنوں گائے لیا کے دیتی سی نا اندے کول وی زیادہ تو زیادہ مال ہو گیا نا جنوں بکری لیا کے دیتی سی اندے کول وی ہر پاسے جڑی جڑے اندے چر دے پینے اللہ دی آزمائش آ گئی نا اللہ پاک فرمان لگے جبریل ہن جا ترا پتا تے کر کے آنا انہاں نوں پلا میں یاد ہاں کہ نہیں اوئے ٹنگ شاد رہن والے اللہ دن بدل دین اوئے کدی اپنی اوقات نہ بھولیا کرن ایویں چاونا نہ کریا کر اوئے میرے اللہ نے تیرے تو پہلا پتا نہیں کنیاں کنیاں دولتاں تے سرداریاں والے مٹی چ رولا چھڈے نے جناب فاروق اعظم ایک واری سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جاندیاں جاندیاں اگے دریائی علاقہ آ گیا انج کر کے موزے اتار لینا اپنے موزے آپ ہی ہتھی پکڑ لے انج کر کے کسی آبیاں دے امیر المومنین ایویں نہ کرو مینوں اپنے موزے پکڑ دیوں جناب فاروق اعظم دی اکھاں چ پانی آ گئے نا آکھن لگے او سونے ایسا لگے جے میں بکریاں چار دارے آں مینوں اپنی اوقات یاد میں بکریاں چراندا رہیا اج اللہ نے شان دے دتیاں نے مینوں اپنی اوقات یاد اپنی اوقات نہ بھولیا کر سونے آں اللہ دے بندیاں نوں یاد رکھ
رکھیاں کرن اور سونیاں چار ٹکیاں جان اللہ دی قسم اکھاں متھے تے نہ لیا کر کیوں وقتل کل ایام نو داوی لوہا بین الناس جناب جبریل آئے نا اے پہلے بندے کو لائے نا جڑا اپنے اللہ نو بھول گئے اور جن اللہ دے نام دا احترام نہیں کیتا نام جناب جبریل آ کے آندے نے او بھائی جان مینو اللہ دے نام دا ایک اونٹھی دے چھڑنا میں سفر کرنا اونٹھ دے چھڑنا ایک علماء کال میں دن بیان کر رسی میں سنن دیا سا آندے کلا والے کول سوالی آ گیا نام آ کے آندے آندے مینو اللہ دے نام دا کچھ دے چھڑنا اس اللہ والے نے جیب چوں پیسے کر دینا انہوں پکڑا دیتے رنگ اے پیسے لین والا آندے الحمدللہ سارے پڑھ لو اے آندے الحمدللہ انہیں جیب جے ہور ہاتھ مارے آنا انہیں ہور پیسے دے دیتے وہ آندے ماشاءاللہ انہیں ہور پیسے دے دیتے وہ آندے سبحان اللہ انہیں ہور پیسے دے دیتے وہ آندے اللہ اکبر او پیسے لین والا ہس پیا نا انہیں ہور پیسے دے دیتے او آندے حاجی صاحب چودھری صاحب ہن تے تو کمال کر چھڈیے نا اے اللہ والے دی اکھاں چ پانی آ گئے آندے مینوں اللہ دی ذات دی قسم اج کتوں دے نا تیوں دے اوندے نا دے گیت گائی جائے اج بار بار سبحان اللہ پڑھی جاوے میں اوندے نا تے سارا کچھ ہی لوٹا دینا سی ہن تو مینو کہہ دیتا ہے کمال کر دیتی اوئے سونے اللہ والے اللہ دے نام دا حیا کر دے نے اللہ دے نام دا حیا کریا کر سونے اللہ دے نام دا احترام کریا کر اور صحیح بخاری چ لکھیا ہے نا اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے استاداں دی موجودگی چ اے گل کرن لگا سن لو دھیان نال صحیح بخاری دی حدیث ہے نا اوئے کئیاں بندیاں نو اللہ نے قیامت والے دن اپنے ناں دی وجہ کر کے معاف کرنا ہے جنہاں راواں چ اللہ دے قرآن دے اوئے انج کر کے ور کے پھڑ کے صاف کیتے ہون گے اوئے جنہاں اللہ دے ناں دا لکھیا ورکا اوئے کاغذ تے اللہ اللہ لکھیا انہیں زمین تو پڑیا ہوئے گانا انہوں آسمان والے نے معاف کر دینا اس واسطے اللہ دے نام دا حیا کریا کر جبریل آدھے کڈا جی دے دے آدھے اللہ دا نام دا واسطہ اللہ دے نام دی دے آدھے چل چل اڈا چیلم دے منہ والے اڈا جی منگن والے ایڈے وڈے منگتے منہ کھولی کھلے کٹھائی اونٹ منگی کھڑے نا جبریل امین کہن لگے سونے سنبھل کے بولی پہلا ٹائم یاد کر جنوں پہلا وقت یاد قسم کدی بھی مارنی کھاندا اوئے سونے تینوں پتا نہیں ہے سارا کچھ ہی عارضی جڑا رب گڈیاں دولتاں عزتاں آوازاں دینیاں جاندا اے واپسی لینیاں وی جاندا اونوں بڑے وال نے سونیا ایویں چار دن دا تماشا کھیلے ایک بڑا وڈا نا خطیب پاکستان ہے ماشاءاللہ انہاں کھڑیاں جلسہ سی گلہ منڈی جے بلال دا جلسہ انہیں گڑی رکھی چنگی پھنے کھاں بڑا پھنے کھاں مول انہیں ایک جماعت دا بچارا بڑا ایک نیک شاعر سی اللہ والا نبی علیہ السلام دیا ناتاں پڑھ دس انہیں کہ یار مینوں بھی نہ لاہور لے جا میں کلاں تے میں واپس جانا ہے انہیں کہا نہیں میں تے ائی نو جانا ہے
اے جی گڑی نو آگ لا کے ساڑ دے گا جن دے ہوتے کوئی غریب ہی نہیں بہ سکتا. اوئے میرا سونا نبی تے اینا مولویاں کاریاں نو سواری تے بٹھا کے مہارا آپ پھڑدا سی. اوئے تیرے ورگے لکھاں کروڑاں انج دے مولوی میں پاک محمد دے شہر دی مٹی تو قربان کر دیاں. آپ دی اوقات تو نہیں بار ہویا کر زونیاں. کوئی پتہ نہیں نہ بادشاہ ربی کالا شدید میرے اللہ دی پکڑ بھی بڑی سخت ہے. جبریل نے کیا پہلا ٹائم یاد کران دے چل نکل داؤ نکل داؤ. جبریل نے آگیا سونیا مالکاؤں میں کر دینا جی میں پہلا سی ایمان نال دسوں میں ہویا کہنا. دوسرے بندے کل گیا آندھے کلا دینا دی گان دے وہ آندھے نکل دا ہوئے تو جبریل نے آنکھیں میں نہ کر وقت یاد کر آندھے کڑا وقت میں بھی مالدارا میرا دادا بھی میرا پڑ دادا سیتے جدی پوچھتی مالدارا. جبریل نے آنکھیں آنا چھوٹ نہ چھڑے ایتے کل دیاں گلانی اللہ دی رحمت آندھے نہیں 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 جبریل آندھے اللہ دے نا دی دے بکری میں نو گان اللہ دے نا دی آندھے نہیں جبریل نے آکھیا سونیا مالکوں میں کر دے نام اللہ نے اومی کی تا سارا کچھ ہی تباہ ہو گیا نام. اے تیسرا بندہ جراکھا تو نبی نازینا جبریل آکھے آندھے نام آندھے با جان میں نو سونے اللہ دینا دی بکری دینا میں نو سونے اللہ دینا دی سونے اللہ دینا دی بکری دیں اندیاں کھانچے پانی آگینا آندے اللہ والے آم میں ترے تے حیران آم نا کندہ لینڈے آئیں تے مگنا ایک بکری پہ آئیں. اوئے جنہ نو پتائیں اللہ دینا دی قدر دا ایو نانو ہی پتائیں اوئے سونیا ہیرے دی قدر پوچھنیوں سونیا رے کلوں پوچھے اینا جٹا زمیدارانو کی پتائیں اوئے جنہ نو پتائیں سونے نبی دی شان دا او نانو ہی پتائیں اوئے جنہ نو پتائیں اللہ دینا دی قدر دا او نانو ہی پتائیں. جبریل آن دا ایک بکری دے دے اے آن دے اللہ والے ہم اوئے سونے آنا کندہ لینڈے آئیں ایک بکری منگی کھڑیں اوئے میں نو آکھے سارا مالوی اے سارے چھڑو بھی نال توڑ دیں میں بھی نال غلام بن کے جامان تیتا بھی حق دانی ہو سکتا. اللہ والے اللہ دینا دا حیاء کر دینے اوئے سونے آن اللہ دینا دا حیاء کر اللہ دینا دا احترام کر ایدر مسجد جیادانوں دی اللہ اکبر اللہ اکبر اللہ دینا دا حیاء اوسے ٹیمی کرو بار چھڑ دیں دکان چھڑ کے مسیح تے آ جانا آج جنہ نے اللہ دینا دی قدر کی تھی میرے پاک محمد ایک وارا درود پاو پڑھلو جناب محمد حالے درود پاک دی آواز نہیں آئی ایک وارا سارے پڑھلو جناب محمد صلی اللہ علیہ وسلم آن فرما دینے میرے صحابیوں سن لو اے بھی بخاری دی حدیث سنا لگا آن فرما لگیں پہلے وقتا جینا ایک بندے نو پیسیاں دی لوڑ پہ گئی نا اوئے سونے آن جے کوئی مجبور آ جائے اوئے دکھی آ
جائے تے اگوں گلاں نہ کریا کر اوے دکھیاں نو ہور نہ دکھایا کر اوے پریشاناں نو ہور پریشان نہ کریا کر جے کوئی مجبور دروازے تے آ جائے نا جے دکھی بندہ آ جائے نا جے کوئی قرضہ لین والا آ جائے اوے جے پیسے ہون تے ضرور دیا کر سونے آؤں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا شہر گل مدینے دی سنا لگا حضرت اے یار نام انہیں کسے نو قرضہ دے دیتا نا اللہ سونے جنے آئے نے سارے نو ہی مدینہ وخا دی ایک وارا سارے اوچیاں مل کہہ دیو بابا جیاں دینے مکے تے مدینے دین اوے کیا بات نرا لیے سارے کہہ دیو سبحان اللہ مکے تے مدینے دین کیا بات نرا لیے اوے جتھے ٹر دارے آلو گوم اوے کون نندا والیے ہر میں نہ چلے جاؤں اوے کنی سنو اکھی ویکھاں میناراں وچوں گونج دیے میناراں وچوں گونج دیے اوے جو آزان بلالیے مکینے دی کیا بات نرالیے اوے چلو یار کو با چلیے صاف اگلی جا ملیے کیوں اوتھے نفل وی عمرائے ہر شہر ہر یالیے مکے تے مدینے دین کیا بات نرالیے اوے صدیق فاروق نرالے نے اوتے پھل خوشبو والے نے اونا پھلاں وچ سوتائے کریا سب سب اونا پھلاں وچ سوتائے اوے سونے باغ دا مالیے اونا پھلاں وچ سوتائے سونے باغ دا مالیے مکے تے مدینے دی کیا بات نرالیے اللہ سونے جن آئے نے سارے نو ہی مکہ مدینہ وخا دے ایک صحابی نے کسے نو قرضہ دے دیتا نا ایک قرضے دا ٹائم آیا وقت آیا دروازہ کھڑکایا آندا بھائی جان پیسے لے آنا تیرا ٹائم آ گیا او صحابی کہن لگا بھائی جان جے پیسے بن جاندے میں آپ چل کے آ جانا سی پیسے نہیں بنے نا اے صحابی آندا تینو اللہ دے نا دا واسطہ دے کے کہن لگا کیا واقعہ تنو پیسے نہیں ہو بنے آندا ہاں واقعہ نہیں پیسے بنے انہیں جڑے کاپی تے نا او قرضے دا ٹائم لکھیا سی نا قرضہ لکھیا سی نا اے کاپی لے آ کے سٹام لے آ کے اینوں توڑ مروڑ دیندا اے آندا بھائی جان میں قرضہ معاف کر دیتا ہی نا مینوں اللہ دی قسم اے میں سونے نبی کولوں سونے جن نے کسے مسلمان ماڑے دا قرضہ اللہ دی خاطر معاف کیتا اللہ قیامت نو عرش عظیم دا سایہ نصیب فرما دے گا اس واسطے کوئی دکھی آ جائے مجبور آ جائے اونوں قرضہ دے دیا کرنا اینوں وی پیسیاں دی لوڑ پئی نا ایک بندے کول گیا مسافر اونوں جا کے آندا بھائی جان مینوں قرضہ دے میں مجبور آ میں مسافر آ پیسیاں دی لوڑ پی گئی اگوں بندہ کہن لگا آندا بھائی جان قرضہ تے دے دیاں پر میں تینوں جاندا
نہیں پہچان دا نہیں ایتھو اپنا کوئی زامن لیا نا اپنا گواہ لیا اے آندا بھائی جان ایتھے جے کوئی مینوں جاندا ہوندا میں اوندے کول ہی چلا جاندا ایتھے مینوں کوئی نہیں جاندا نا او آندا نہیں تینوں زامن تے دینا ہی پینا اے اللہ والا آندا جے ضرور زامن لینا ہی تیرا تے میرا اللہ زامن گل اللہ دے نا دیاں دے تیرا تے میرا اللہ زامن اللہ دا نام پہ دوجی گل کیتی نہیں اللہ والے اللہ دے نا دا حیا کر دے اللہ دا نام پہ دوسری گل نہیں کیتی ہزار دینار آج دے حساب نال تقریباً پانچ کلو دے لگ بگ سونا بند ہے پانچ کلو ہزار دینار لیا کے دے دیتا نا اے اللہ والا لے کے ٹر گیا لے کے ٹر گیا تے واپس دا قرضے دا ٹائم آیا درمیان چے دریا نم گل کون سنا دیا جندان محمد صلی اللہ علیہ وسلم دریا دے کنارے تے آئے نا کشتی کوئی نہیں اللہ والا پریشان یا اللہ تیرے نا دی ضمانت دیتی ہے تیرے نا دی ضمانت شام پیام کشتی نہیں آئی ایک لکڑ لے کے نا اندے ویچ ہزار دینار پا کے پرچی وی نال کے پا دیندے کشتی سوٹ دیندہ اے بولو کندے پروسے تے اور جدوں دے تے توکلون اندے تے پروسے ہون اللہ دی قسم دریا وی را بنا دیندے اصل چے گلے آؤں اے دل دا مولوی پکا ہو جائے نا اللہ دی قسم دریا وی راہ بنا دین دینے اور کتے ایمان تے مضبوط کرنا لکڑی نے سوٹ دیتا ہے دریا جن اور جن نے پیسے لینے سننا اے بھی اگلے منے کھڑے آکے پار والے پاسنگ انہیں ویکیا کشتی نہیں آئی نا چلو کال میرا پھرا جائے گا واپس جان لگیا لکڑا رہی ہے نا لکڑ نو پھالے آن دے چلو بالن دے کام آ جائے گی نا اور لکڑ پھڑ گی اپنے کھرے لے آنکے انو کل ہاڑی مار دیں این دے ویچوں ہزار دینار نکل پیندائے نا ایک پرچی وی لے کے نال پائیے لکھے آیا بھائی جان کشتی نہیں آئی اللہ دی زمانہ دیتی سی میں نو اللہ دینا یقین جندے نا دی زمانہ دے ضرور تیرے تک پہنچا دے گا جنہ نو پیار اللہ دینا دینا جنہ نو یقین قسم اللہ با دے او نا دیا امانتا دریا روڑ کے لے جاندے نے او نا دیا مانتا دنیا بھی پار لے جان دے لکڑا بھی لے جان دیا نے پر گالے آنا اللہ دی ذات توکل کریا کر سونے آم اوے بابا جی قسمی اللہ نال کنا پیارے بابا جی موتی پر ہو گئے موتی پر ہو گئے آندنے پہاڑا دے زمین اوتے اونے کلے ٹھوک دیتے نے اے تھما باجوے کھو کیویں آسمان روک دیتے نیں اے کیویں پہ آجال دائیں اے نظام ساڑے اللہ دان کنہ اونچا شانتے مقام ساڑے اللہ دان آوے کھو آسمان والے دیسدہ کوئی عیب نہیں
کوئی چیز اللہ دیاں اے نظراں تو غیب نہیں اے لنگر خانہ کھلا ہویا عام ساڈے اللہ دان کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دان اے قدرت الہی دے انداز وی عجیب نے اے کنے اونچے ویکھو نا اے لوکاں دے نصیب نے اے جنا لئی آیا اے اے جنا لئی آیا اے اے پیغام ساڈے اللہ دان کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دان اللہ دے نام دا حیا کریا کرو اللہ دے نام نال پیار کریا کرو اللہ دے نام دا احترام کریا کرو میرے شیخ تشریف فرما نے مناسب نہیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین